المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین. سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. نہایت واجب الاحترام سامعین کرام، سب تو پہلے میری دعا ہے کہ اللہ تعالیٰ جل مجدہ کریم عزیزم علامہ مفتی محمد وارث صاحب بھوروی اور اہل محلہ دا اے محفل مناونا اہتمام و انتظام کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرماوے. اللہ جل مجدہ کریم سانو نبی سونے دی آل اولاد دی سچی پکی محبت نصیب فرماوے. نبی سونے دی محبت بھی ایمان دی شرط ہے، نبی سونے دی آل اولاد دی محبت بھی ایمان دی شرط ہے. دوستو اس سلسلے کے اندر بہت سارے باب ہیں. کوئی فضائل اہل بیت کا تہوار، پھر فضائل حسنین کریمین، واقع کربلا، بعد از کربلا واقعات، بہت ساری چیزاں ہیں، لیکن مختصر وقت کے اندر یہ ساری چیزاں بیان نہیں ہونیاں. الحمدللہ تھوڑے خطیب مفتی ہیں، عالم ہیں، وہ تھانوں فضائل اہل بیت بھی سنا چکے ہو سن انشاءاللہ امید ہے، اور انشاءاللہ آئندہ بھی تھانوں سنائیں دے رہا سن. میری ڈیوٹی آپ نے لائی ہے کہ تساں آج واقع کربلا سانوں سناؤ. واقع کربلا بھی لمبا چوڑا ہے، بہرحال کو اہم پیٹ مختصر میں عرض کرے سا تو حالا زیادہ وقت نہ گنسوں. ویسے مسلمان دا حق اہل بیت طہار دا حسنین کریمین دا ذکر سننے واسطے اپنا وقت بھی قربان کرے، سب کچھ قربان کرے. دیکھو جن ہستیاں نے دین متین دی خاطر اپنی جان بھی قربان کی تھی، اولاد بھی قربان کی تھی، وطن بھی قربان کیتا، سب کچھ قربان کر دیتا راہ خدا دے اندر. اگر اساں آج انہاں دے ذکر سننے واسطے 1 گھنٹہ یا 2 گھنٹے وقف نہ کر سکاں تو سادہ دعوی محبت یہ پھر جھوٹا ہے. اس واسطے انہاں لوگاں دا، پاک لوگاں دا ذکر سننے واسطے بندے نو سب کچھ قربان کرنا چاہیے.
چونکہ واقعہ کربلا بیان کرنا ہے، میں تمہیدی کلمات کچھ عرض کرے سا کہ ادھر سبب کیا بنا، وہی مختصراً عرض کرے سا انشاءاللہ۔ دوستو، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی بھی ہیں اور انہاں دی ہمشیرہ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گھر ہے۔ انہاں دے کچھ تنازعات حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال بھی کچھ وجوہات دی بنا تے ہوئے، لیکن حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی نے صلح فرمائی اور حضرت امیر معاویہ نو خلافت عطا فرما دیتی، انہاں دی خلافت نو تسلیم کیتا۔ انہاں دا بیٹا یزید یہ بدعمال انسان ہے، لیکن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے ایک مجبوری آئی۔ کئی لوگ حضرت امیر معاویہ تے اعتراض کریں، مختصر گل کرے سن، لمبی نہ کرے سن، بھئی حضرت امیر معاویہ حضرت امام حسین نو خلیفہ بناوے نہ چاہ، یزید نو کیوں بنائے نہ اگر وہ بدعمال آئی؟ وہ دی وجہ میں تھن دساں جیری علماء نے لکھی نے چوڑ کہ ایک خاندان ہے بنو امیہ اور عباسی خاندان تا بعد چاہے وہ بھی حضور دے چچا حضرت عبداللہ ابن عباس دی اولاد جو حضرت عباس دی اولاد جو بھی خاندان ہے، یہ بھی قریشی خاندان ہے، انہاں دے تعلق ہے حضور علیہ السلام دے خاندان نال بنو امیہ دا بھی۔ اور بنو امیہ بڑی طاقتور گروپ ہے سیاسی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ پتہ ہے کہ اگر میں اپنے خاندان چوں خلیفہ نہ بنے دا، کسی ہور نو بنینا تو میرا خاندان جرا بنو امیہ ہے یہ انہوں نے قبول نہ کرے سن اور لڑائی شروع ہوئے سی، مسلمانوں کے اندر قتل و غارت ہوئے سی۔ آپ مجبور ہو کے یزید نو اپنی زندگی کے اندر اپنا نائب بنایا، لیکن نال وصیتاں فرمائیاں کہ مینوں یقین ہے کہ امام حسین تیری بیعت نہ کرے سن، کیونکہ انہوں دا مقام بلند ہے۔ حضرت عبداللہ بن عمر بھی نہ کرے سن اور حضرت عبداللہ بن زبیر بھی تیری بیعت نہ کرے سن، لیکن میں تنوں وصیت کرے نا کہ اگر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ تیری بیعت نہ کریں تے انہوں نے کچھ نہیں آکھنا، انہوں دے نال تے لڑائی جھگڑا نہیں کرنا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے یہ وصیت فرمائی، کیونکہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے پتہ ہے کہ حضرت امام پاک دی بزرگ ہستی اور اعلیٰ ہستی یزید جائیں بد کردار انسان دیہات کو نہیں رکھنا، لیکن دوسری سائڈ تے یہ بھی یقین ہے کہ میں اگر یزید نو اپنا نائب نہ بنے دا تو یقینی طور تے مسلمانوں کے اندر خون ریزی ہو سی اور لڑائی جھگڑے شروع ہوئے سن، ملک کے اندر فتنہ فساد برپا ہوئے سن۔ اس واسطے آپ نے اپنے بیٹے نو ولی عہد مقرر کیتا، لیکن نال وصیتاں نصیحتاں کیتیاں، لیکن اس بدبخت نے اپنے والد کی وصیت نصیحت تے کوئی عمل نہ کیتا۔ اور سب تو پہلے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ کے وصال تو بعد اس نے مدینہ پاک دے گورنر کو خط لکھا، قاصد بھیجا کہ والد گرامی حضرت امیر معاویہ کا وصال ہو چکا ہے تے ہن تو انہی کر کے سب تو پہلے امام حسین نو، حضرت عبداللہ بن عمر نو، عبداللہ بن زبیر نو، انہوں نے سن کے میری بیعت گھن، اگر وہ میری بیعت کر گھن، بیعت دا معنی ہوتا ہے ووٹ نہیں ہونا۔ اساں ووٹ دینے نا کہنو حکمران بناوڑ تے وزیر اعظم واسطے ایم پی نو دینے، ایم این نو دینے، پھر وہ وقت اگاں دینے وزیر اعظم بننے دے ووٹ دینے کہنو وزیر اعظم بنے۔ اس دور کے اندر طریقہ کار یہ ہے کہنو حکمران منن واسطے کہ میں فلانن حکمران بنے نا، وہ ہاتھ رکھ کے بیعت کرنی پڑتی، یا وہ نائب گورنر کے ہاتھ رکھ کے بیعت کرنی پڑتی ہے۔ یہ مقصد ہوتا ہے ووٹ دیون دا کہ میں اس نو اپنا حکمران، وزیر اعظم، صدر مملکت بن کے دوں۔ اس نے مدینہ دے گورنر نو خط لکھا کہ تم حضرت امام حسین نو سد اور حضرت عبداللہ بن زبیر یہ جلیل القدر صحابہ۔ گورنر دا پیغام آیا، حضرت امام علی مقام نے اپنے دوستوں نو سدا کہ اس ٹائم تے اگے گورنر نے کنائی سانو نہیں سنوایا، دوپہر دا وقت ہے تے لگتا ہی نہیں ہے کہ حضرت امیر معاویہ دا وصال ہو گیا ہے تے یزید کی سارے کو بیعت گھننا چاہتا ہے۔ حضرت امام پاک نے فرمایا کہ اگر یہ گل ہوئی تو میں یزید کی بیعت نہ کرے گا، وہ بد کردار ہے، اس نبی سونے کی شریعت ہی پتہ کو نہیں، وہ میرے نانا جان کی شریعت کو تباہ و برباد کر دے۔
گل ہوا ہوئی گورنر نے جرا سدا گورنر نے پیغام دیتا کہ حضرت میر معاویہ کا وصال ہو گیا ہے تے یزید کی بیعت چاہتا ہے۔ حضرت امام پاک نے فرمایا اے گورنر مدینہ تینوں پتہ ہے کہ دوپہر دا وقت خفیہ کمرے دے اندر میں لیا بندہ پھر یزید دے ہاتھ رکھ کے بیعت کرنا یہ نہیں ہو سکتا، اگر تو باہر نکل لوگاں نو سچ میں بھی آساں پھر تو مطالبہ کر ایک گل ہے پھر سوچاں آساں دے متعلق۔ بہر صورت حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے بیعت نہ کی تھی، انکار کر دیتا۔ آپ کو یقین ہے کہ میں بیعت نہ کرے ساں تو اس میرا جنگ کرنی ہے، مینوں شہید کرنا ہے، لیکن ایک پاسوں آپ نے ڈٹھا کہ میں اگر بیعت کرے نا یزید دی تو مینوں مال و دولت ہی مل سی، مینوں سکون ہی مل سی، میں وطن نہ چھوڑنا پوسی اور ہر قسم کی سہولت میں ملنی ہے، لیکن دوسری طرف یہ ہے کہ میرے نانا جان کی شریعت برباد ہو گئی۔ آپ نے اس واسطے ساریا سہولتوں پیچھے سٹ کے اپنے نانا جان کی شریعت کو بچاؤن واسطے مدینہ پاک چھوڑ دیتا، مکہ شریف تشریف گھنا ہے۔ مکہ شریف کے اندر آپ رمضان المبارک کا مہینہ رہے، آپ نے سفر کیتا ہے رجب دے 60 ہجری دے، رمضان المبارک بھی رہے، شوال بھی رہے، ذوالقعدہ ذوالحج کے اندر حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے کوفہ کی طرف آپ نے روانگی شروع کی تھی۔ وچ واقعہ ہے جرا میں چھڑیندہ پیا کہ آپ نے پہلے اپنے بھائی حضرت امیر مسلم کو بھیجا، لیکن وہ کرے نہ تھا، اس وقت وقت بہت درکار ہے۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکہ شریف تو کوفہ کی طرف روان دواں، آپ جڑے کوفہ تو کچھ پہلے 2 منزلہ پہلے پہنچے تو اتھاں حر بن یزید ریاحی اے ابن زیاد کی طرف کمانڈر فوج دا 1000 فوج جن کے حضرت امام صاحب کے سامنے آ گئے۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ روکن کی کوشش کی تھی، لیکن حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ فرمایا کہ میں نے کوفہ کے لوگوں سروایا میں کوفہ وجنا ہے، یہ میں کو خاتن ہزارہ کی تعداد ہے۔ بہرحال حر بن یزید ریاحی رضی اللہ تعالیٰ میں اس واسطے آدھا پیا کہ انہیں بعد توبہ کی تھی، واقعہ بھی میں رسائنہ انشاءاللہ۔ یہ پہلے یزیدی فوج کا کمانڈر آئی حر بن یزید ریاحی 1000 کا لشکر گھن کے حضرت امام صاحب کو گرفتار کرنے واسطے آیا، روکن واسطے آیا۔ ایک قافلہ بھی چلتا رہا، حضرت امام پاک کا قافلہ بھی چلتا رہا۔ 2 محرم الحرام 61 ہجری جمعرات کا دن آپ ایک مقام تے پہنچے۔ حر بن یزید اگو پھرا کہ اے امام میں تیری قدر و منزلت کرے نا، تیری عزت کرے نا، لیکن میں نے سخت آرڈر ہے کہ تے اس جا تو اگا نہیں بننا۔ آپ نے فرمایا کہ تو میں نے کچھ اگاں مننا دے، اگو ایک وسطی ہے جتنا خاضری ہے، میں اتھا مان کے اپنے خیمے لا دے سا۔ حر بن یزید ریاحی آڑے آ گیا کہ امام صاحب اس تو اگاں میں نہ مننا دے سا۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے رات دے وقت اپنے رفقاء کو فرمایا کہ رات دے اندھیرے دے اندر تو سفر کراں۔ ساری رات امام پاک تے آپ دا قافلہ چلتے رہے، صبح ہوئی تے دیکھتے تے وہ سرزمین۔ پھر اگلی رات بھی سفر کیتا، آخر کار آپ نے پوچھا کہ اس زمین دا نام کے ہے؟ ساتھیاں دسا کہ حضور دا نام ہے کربلا۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا میرے دوستو، میرے رفقا، اے میرے اہل بیت تھا اپنے خیمے لا دو، یہ مصیبت والی زمین ہے، یہ سارے مقتل دی، یہ ساری مقتل قتل ہونے دی جگہ ہے، شہید ہونے دی جگہ ہے، اتھائی سارے کچاوے لاشن، اتھائی سارے خیمے لگن، اتھائی سارے دوست احباب تے رفقا تے اہل بیت شہید ہو گئے۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے خیمہ کا حکم دیتا۔ کچھ علماء نے لکھا کہ جس وقت آپ نے قلعے گاڑے نا، قلعے کھوڑے تے اس سرزمین جو خون نکلتا ہے۔ حضرت بی بی زینب سلام اللہ علیہ گھبرا گیا، عرض کیتی ہے بھائی جان میں بڑی گھبراہٹ ہو دی پئی اس سرزمین تو کوچ کراؤ، لیکن آپ نے فرمایا اے بہن زینب صبر کر، میرے والد ماجد حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ
جس وقت جنگ صفین تو واپس آئے اس سرزمین دھتے آئے تھے، آپ نے فرمایا ایک کربلا دی زمین تھا سارے نوجوان میرا حسین تھا شہید ہو سی، میرے اہل بیت تھا شہید ہو سن۔ حضرت امام علی مقام رضی اللہ عنہ نے فرمایا میرے ابا جان نے پوچھا اے حسین جس وقت تو شہید ہو سے تے پھر تیری شہادت دا وقت ہو سی، پھر تو کے کرے سے؟ تیرے بیٹے شہید ہو سن، تیرے بھتیجے شہید ہو سن، تیرے بھانجے شہید ہو سن۔ میں عرض کی تھی ابا جان میں صبر کرے سا، آپ نے فرمایا ہاں میرا بیٹا تے صبر کرنا ہے، کیونکہ نانا جان نے بھی تیرے وقت یہ دعا منگی ہے اللہم آت الحسین صبرا و اجرا، اے میرے اللہ میرے حسین نو صبر بھی عطا فرماویں تے میرے حسین نو اجر بھی عطا فرماویں۔ میرے حسین دی شہادت گری ہے یہ بے مثل تے بے مثال شہادت۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ پیدا ہوئے تے کچھ مہینہ دے ہوئے اللہ رب العالمین نے فرشتے کے ذریعے میرے آقا نو دس دیتا کہ میرا سونا محبوب اس نے محبت تا فرمائنا ہے، لیکن ایک وقت آسی کہ تیرا کلمہ پڑھن والے تیرے نواسے نو میدان کربلا کے اندر شہید کر دے۔ میرے حسین پاک کو پتہ ہے کہ میں میدان کربلا شہید ہوں، لیکن کنائی بھی نہ میرے آقا نے دعا منگی کہ مولا کریم میرے حسین تو مصیبت ٹال، نہ حضرت علی پاک منگی، نہ سیدہ خاتون جنت منگی، نہ حسین پاک نے خود مصیبت ٹالنے کی دعا منگی۔ وجہ کیا ہے کہ جتنا بڑا مرتبہ تے عہدہ ملن والا ہوتا ہے اتنا بڑا امتحان بھی ہوتا ہے۔ پرائمری لیول دا امتحان جڑا ہوتا ہے کیونکہ ڈگری چھوٹی جی ہے پرائمری دی، وہ امتحان ہی چھوٹا جہا ہوتا ہے، تے مڈل لیول تے چلے ونجو تو اس تو کچھ زیادہ امتحان ہوتا ہے، ڈگری دی ویلیو زیادہ ہے۔ ہائی تے لگے ونجو تو اس کی ڈگری دی ویلیو زیادہ ہے، تو امتحان بھی اس تو ذرا سخت ہوتا ہے۔ اگاں تے چل دے ونجو جتنی بڑی ڈگری ہو سی اتنا بڑا امتحان دیونا پوچھ۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دا بہت بڑا مقام ہے، اس واسطے آپ دے تے امتحان بھی بہت بڑا ہے۔ دوستو حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ تو حر بن یزید ریاحی کی گفتگو چلتی رہی۔ ابن زیاد بدن ہاتھ جرا کے کوفہ دا گورنر بنایا یزید نے، اس کو پتہ چلا شبر نے رپورٹ دیتی کہ حر تاں امام پاک دے پیچھے نمازاں پڑھتا کھڑوتا ہے۔ اس نے ابن سعد نو بھیجا، ہمارے ابن سعد نو 4000 دی فوج دے کے کہ تو منگ اور حسین دے نال تے لڑائی کرنی ہے کربلا دے اندر۔ ابن سعد 4000 دی پہلے فوج گن کے آیا، اس تو بعد فوج آندی رہی لگاتار حتیٰ کہ کربلا دے میدان دے اندر جملہ مورخین نے لکھا ہے، جتنیاں کتابیں تاریخ نے اٹھا کے دیکھو 22,000 فوج یزید تھی، تے حضرت امام پاک 82 نفوس قدسیہ جن اندر معصوم بچے بھی تے مستورات عورتاں بھی ہیں، 82 افراد ہیں جن اندر عورتاں بھی ہیں معصوم بچے بھی ہیں۔ اور اسلامی کو نہیں آپ لڑن واسطے نہیں آئے، لڑائی دے ارادے نال نہیں آئے، لیکن اتنا ہاشمی نوجوانہ دا دبدبہ تے روب کہ 82 نفوس قدسیہ دے مقابلے واسطے 22,000 دا لشکر، لیکن اجڑوی دل دہل دے پین اور کپ کپی تاریے یزیدی فوجیاں دتے کہ کے بڑسی سارے نال، حتیٰ کہ انہاں ظالماں نو 7 محرم الحرام نو پانی بند کرنا پیا، اس خوف دی وجہ کو کہ اگر پیاسے نہ ہوئے کھاندے پیندے رہے تا سا سارا نو مار کے رکھ دے۔ یہ عظمت شان ہے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ۔ ابن سعد نے بھی کچھ ملاقاتاں کیتیاں، تاریخی گلاں میں نہ کر سکتا اتنا کیونکہ واقعہ بڑا لمبا چوڑا ہے۔ ابن سعد نال کچھ گلاں ہویاں مصالحت دی حضرت امام پاک دیاں، جی میں نتیجہ کٹ ہے اس نتیجہ یہ ہے کہ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ کو پوچھا ابن سعد نے، یہ دوجا کمانڈر یزیدی فوج دا جرا آخر تک رہا، اے امام حسین تیرا آمد دا ارادہ کیا؟ آپ نے فرمایا کہ من تا کوفی لوگاں سروائے، کوفہ دے لوگاں سروائے خطوط میں کل، اگر تساں
मैनू गवारा न कर सकते, मैंने इजाजत दो, मैं जितों आया मैं वापस चला जाना मदीना पर, जा मैंने कह सरहदी मकाम से भेज दो, मैं उत्थे जिंदगी गुजार छुड़े सा। इब्न साद तो बड़ा खुश होया, जरा इब्न ज़ियाद नूं दा पता चला। शिबत लईन ने आखा, ए इब्न ज़ियाद हुण हुसैन तेरे दरगे के अंदर है, कंट्रोल च, अज अगर तै हुसैन नूं छोड़ दिता कि नहीं हुसैन तेरे कब्जे च ना सी ते तैनूं शिकायत आवे। इब्न साद नूं लिख कि लड़ाई करनी है तो लड़ाई कर, अगर नहीं कर सकता हुसैन दे नाल लड़ाई, फौज की कमांडरी छोड़ और किसी होर नूं कमांडर बना। इब्न ज़ियाद गवर्नर कूफा ने इब्न साद नूं खत लिखा, शिमर नूं भेजा कि जाके इब्न साद नूं आख मुलाकातां की जरूरत नहीं, 9 मुहर्रम हराम दा दिन है और एक खुद खत आ गया इब्न ज़ियाद का। इब्न ज़ियाद एक कूफा का गवर्नर है, इब्न साद एक फौज का कमांडर है, यजीदी फौज का। याद रखा है ना ताकि तुम समझ आवे वाकई। खत आ गया गवर्नर कूफा का, इब्न साद या हुसैन नाल लड़ाई कर या कमांडरी का ओहदा छोड़, इस जरनैली का ओहदा छोड़, मैं किसी होर नूं कमांडर बनाना चाहना शिमर नूं। इब्न साद बड़ा लालची बंदा है, उसने आखा कि मैं हुकूमत का ना छोड़ सकता क्योंकि इस मुहिम तो बाद मैनू एक जहाज की गवर्नरी मिलनी है, लिहाजा मैं लड़ाई करे सा हुसैन और शिमर तू आठ मान। जुमरात का दिन ने 9 मुहर्रम हराम असर का वक्त इब्न साद ने आर्डर दिता, ऐ मेरे फौजियों जाओ हुसैन उत्ते हमला कर दो। असर के वक्त जिस वक्त यजीदी फौज हमला वास्ते आंदी पई है, घोड़ा दे सुम्मा की आवाज आई, हजरत इमाम अली मकाम इमाम हुसैन रज़ी अल्लाह तआला तलवार दुते टेक ला के कोना के अंदर सर मुबारक रख के सोचो विचार के अंदर बैठे ना, आपकी अख लग गई। ख्वाब के अंदर दे दिन नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने शाम फरमाया, इन्नका तरूह इलैना, ऐ हुसैन अन करीब तुसा मेरे को पहुंचन वाले हो। हजरत बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा ने मुंह ते बुरका पाया, आके अपने भाईजान उठे ने, ऐ मेरे भाईजान हुसैन, घोड़ा दे सुम्मा दी आवाज पई आंदी है, क्यों क्या वजह है, आप बेदार होए। हजरत गाजी अब्बास रफ़्तार मेरे भाईजान जाओ पता करो ए यजीदी फौज क्या करना चाहती है। हजरत सैयदना गाजी अब्बास रफ़्तार रज़ी अल्लाह तआला भी सवार घिन के फौजियों के सामने पहुंचे, यजीदियों के सामने पहुंचे, जाके पुछते कि क्या इरादा रखते हो। आखों लगे कि सानू जरनल का हुक्म आ चुके, सिपा सलार के कमांडर का हुक्म आ चुके, हुसैन से हमला कर दो। हजरत सैयदना गाजी अब्बास रज़ी अल्लाह तआला ने आके हजरत इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला दसा कि भाईजान ये तो हमला करने वास्ते आए, इन्हें जंग की इब्तिदा कर दी है। आपने फरमाया, मेरे भाई अब्बास तेनू पता है असा अल्लाह की इबादत नाल सानू कितना प्यार है, मुहब्बत है। इन्होंने आखो जंग करनी है तो बेशक कल कर छोड़ा है, अज रात सानू मोहलत तो दो, असा अल्लाह पाक की रज के इबादत च करूँ, अल्लाह की बारगाह रज के सजदे करूँ, तौबा इस्तगफार करूँ, तो कल बेशक हमला कर छोड़ा दे। यजीदी फौजिया ने गल मन छोड़ी, यजीदी फौजी वापस चले गए। हजरत बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा जिस वक्त पता चला तो आपने फरमाया कि हाय मुसीबत, असानू ते क्या मुसीबत आने वाली है। हजरत इमाम अली मकाम इमाम हुसैन रज़ी अल्लाह ने फरमाया, मेरी बहन तेरे ते बड़े सदमे ते आजमाइशां आउणियां, तै हाय नहीं करनी, तै सबर करना है। अल्लाह पाक दा फरमान है कि मैं सबर करने वाला दे नाल हां, कि थाई पे सबरी दा मुजाहरा तै नहीं करना। बहरसूरत हजरत बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा को पता चल गया कि कल मेरे भाई मैं को जुदा हो गए, रात हो गई, यजीदी फौजी खा पी के सम गए, लेकिन खैमा हुसैन के अंदर पानी को नहीं, खावन पीवन की कोई चीज को नहीं। रात को हजरत इमाम अली मकाम इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हो ने हुक्म दिता कि मेरे अहले बैत और मेरे दोस्तों, आज रात
کھل کے رب دی عبادت کرو، اللہ دی بارگاہ سجدے کرو، توبہ تے استغفار کرو، کیونکہ آج ساری آخری رات ادھی رات کا وقت ہو گیا۔ حضرت بی بی زینب سلام اللہ علیہ سوچدیاں پیاں کل میرا ویر میں کو جدا ہو گئی سی، نال رات دے وقت یہ بھی آدیاں بیٹھیاں شالا رات محرم والی سیوریاں دی تھیوے، نہ رات مکی نہ دن چڑھے میرا ویر جدا نہ تھیوے۔ یہ آگ کے تصور رات نو اللہ دی عبادت، اللہ دی بارگاہ سجدے ہوندے پین، توبہ استغفار، قرآن دی تلاوت ہوندی پئی ہے۔ امام پاک دے خیمہ دے اندر یزید بھی ستے ہوئے، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے جوان سال بیٹے حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ نے سکا، اے علی اکبر ادھی رات دا وقت یزیدی سجن جا میدان کربلا دا نقشہ تذرا چھپ کے گھینا میدان کربلا کیا پیا ہوندا ہے۔ حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ ادھی رات دے وقت کربلا دے میدان دے اندر آئے، کیا دے دن برقع پوش خاتون نے جھاڑو ودی دے دیے میدان کربلا دے اندر۔ یہ واقعہ حضرت خواجہ نظام الدین محبوب الہی رضی اللہ تعالیٰ نے اس طرح خود لکھا، آپ فرمائیں کہ میرے مرشد پاک حضرت بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالیٰ نے فرمایا 10 محرم دی رات رکے بزرگ خواب دندر اٹھا، خواب دندر دے دے حضرت سیدہ خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انبیاء کرام دی عورتاں دے نال جھرمڑ دے اندر میدان کربلا دے اندر تشریف کے نایا، میدان کربلا دے اندر جھاڑو دتا۔ کس وقت جھاڑو دتا؟ بیٹی نبی دی سیدہ فاطمہ نے کربلا میدان صفا کیتا، میرے لال نو چبھن روڑ کنکر ان محبت دا حق ادا کیتا، ماما کنڈے دی پیڑ نہ سہ سکن، جھل لیا تیر جو قضا کیتا، رحیم بخش حسین نے صبر کیتا، رب صابر اللہ شہنشاہ کیتا۔ دوستو حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ واپس آئے، حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے پوچھا بیٹا کہ حالات ہیں؟ آج کی تھی ابا جان جزیدی ستے ہیں تے میدان کربلا دے اندر میں ڈٹھا ایک برقع پوش خاتون نے اور جھاڑو دے وہاری دے دی وجہ میدان دے۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ اکھاں دے وچوں آنسو آ گئے۔ حضرت سیدنا علی اکبر پوچھدے اے ابا جان کیوں روندے پئے ہو؟ آپ نے فرمایا بیٹا تینوں پتہ نہیں کہ میدان کربلا دے اندر جھاڑو دیون والی کون ہے، وہاری دیون والی کون ہے؟ اے میری اماں جان تے تیری دادی جان سیدہ خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جھاڑو دیندیاں پیاں۔ ساری رات تلاوت دے اندر گزری، 10 محرم الحرام دی صبح ہوئی، میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ فرمایا بیٹا علی اکبر اذان دے صبح دی۔ حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ صبح دی اذان دیتی، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے صبح کی نماز پڑھائی، سارے اہل بیت اطہار نے رفقا نے آپ کے پچھو نماز ادا کی تھی۔ ان 10 محرم الحرام دا خونی سورج طلوع ہونے والا ہے۔ جس وقت خونی سورج طلوع ہویا، ابن سعد نے آرڈر دیتا کہ نکارے جنگ بجا دو۔ جنگ دا جرا اس وقت اعلان ہوندہ ہے، تبلے نکارے ہونے ادھو تے لاڑا مار لیو کہ جنگ دی ابتدا ہو گئی۔ اور ابن سعد نے جنگ دا آرڈر دے کے نال نال خود بھی تیاری کی تھی کہ پہلا تیر میں چلے۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر آئے اور اتمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا۔ اتمام حجت دی میں تھوڑا گل دس رہا ہوں
کہ حضرت امام پاک نے میدان کربلا تقریباً 3 خطبے ارشاد فرمائے یزیدیاں نو سمجھائے، لیکن کدائیں یہ نہ سمجھائے کہ حضرت امام پاک ڈر کو سمجھائے۔ حضرت امام پاک تے کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں، آپ کو پتہ ہے کہ نہ یزیدیاں منو شہید کرنا آخر کا اتمام حجت کا مقصد یہ ہے کہ آپ دلیل پوری کرنا چاہتے ہیں۔ کل قیامت دے دی کوئی یزیدی اے نہ آکھے کہ سانو حسین دے آمن دا مقصد دا پتہ کون آئے کہ کیوں آئے نا حسین پاک دی عظمت دے شان دا سانو پتہ کون آئے، انہاں دے آمن دے مقصد دا سانو پتہ کون آئے۔ اس واسطے آپ نے انہوں نے کھل کے دس دیتا میں کیوں آیا اور میں تھانا لڑن واسطے نہ آیا، اگر میں گوارا نہ کرے دے تو میں ہن بھی واپس ہونا سے تیار ہوں کہ کل قیامت دینی اللہ دی بارگاہ یہ نہ آکھن کہ حسین جو لڑائی شروع کر دیتی تھا جواب بھی کروائی تو کرنی ہے، معاذ اللہ سمہ معاذ۔ آپ نے آون دا مقصد بھی رسا، واپسی واسطے بھی آپ نے انہوں نے تجویز دیتی کہ میں واپس بڑھنا چاہنا تاکہ میرے قتل تو ایک بچ بنے، لیکن وہ بدبخت دنیا دے لالچ آئے ہوئے ہیں۔ آپ کو یقین ہے کہ انہاں میرے خون دے نال ہاتھ رنگنے ہیں اور آپ آخرت دی بربادی کرنی ہے، آپ نے بدبختی نو انہاں مل گھرنا ہے۔ بہر صورت حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے خطبہ دیتا نا، میں وہ دا مختصر خلاصہ پیش کرے سکوں۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر یزیدیاں دے سامنے آئے، آپ نے اللہ پاک دی حمد فرمائی، نبی سنتے درود پاک پڑھا، حمد و ثنا تو بعد حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے فرمایا اے یزیدیو تھنو پتہ ہے کہ میں کوفہ دے اندر کیوں آیا، میدان کربلا دے اندر میں خود نہ آیا، تساں لوگاں من سلوائے۔ آپ نے نہ چاہ کے فرمایا او فلانا او فلانا او فلانا تیرا خط میں کل موجود ہے۔ آپ نے خطاں دا تھیلا بھی سامنے پھینک دیتا، فرمایا اے ظالمو کوفہ والو تساں خط لکھ کے میں نو سلوایا، میں خود نہ آیا، چلو ہن تساں میں نو گوارا اگر نہ کریں دے میں نو اجازت دیو میں واپس چلا وجا مدینہ پاک۔ لیکن وہ مکر گئے یزیدی، آنکھوں لگے حسین اساں تیرو نہیں خط لکھے، اساں تیرو نہیں سروایا، سانو آرڈر ہے یا تو یزید دی بیعت کرتے یا جنگ واسطے تیار ہو جا۔ آپ نے فرمایا ظالموں سن کے نو میں حسین دا مرتبہ تے مقام کیا ہے، میں تھوڑے اس نبی دا لوت رہا نواسا جہاں کلمہ پڑھ دے آؤ، میرے متعلق تو نبی کریم علیہ السلام نے شاد فرمایا ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میں تے میرے بھائی حسن و نبی سونے نے جنتی نوجوانہ دا سردار آکھے، میں او حسینہ جنو نبی کریم علیہ السلام اپنے موڑھا تے چہ دیاں، اپنے موڑھا تے سوار کرے دیاں، اے ظالموں میں او حسینہ میں نبی دی بیٹی دا لخت جگرام، میں نبی دے چچا داد بھائی علی المرتضیٰ دا بیٹا ہاں۔ آپ نے اپنے سارا حسب نسب عظمت شان دسی تاکہ قیامت دے لیے کوئی یہ ناک سکے کہ سانو حسین دا پتہ لائے کہ حسین دا مقام کے، حسین دی شان کے، حسین آیت۔ اس واسطے آپ نے اتمام حجت اپنی حجت نو پورا کرنے واسطے پورا خطبہ ارشاد فرمایا، لیکن ابن سعد نے تیر کمان چ پایا، اپنے فوجیاں نو آکھا گواہ تھی وجو میں کمانڈر پہلا تیر حسین تے مریندا پیا۔ خود بن یزید ریاحی او پہلا سپہ سالار جرا 1000 دا کمانڈر بن کے حضرت امام پاک دے سامنے آیا ہی نا، جرا حضرت امام پاک دی تقریر سنی او دے جسم دوتے کمباڑی تاری تھی گئی، کمدہ بھی ہے، کوفہ دا بڑا نامور نامی گرامی پہلوان ہے، بہادر ہے۔ ابن سعد کو پوچھا ابن سعد کیا تو واقعی جنگ کرے سے حسین پاک دینا؟ ابن سعد آکھا میں کرے سا اور اے دن جنگ کرے سا کہ گردنا کٹی سے تے ہاتھ زمین تے گرد گئے۔ اور بن یزید ریاحی رضی اللہ تعالیٰ کمبن لگ گئے۔ ابن سعد آتا ہے کہ ہردو تا بڑا پہلوان ہے،
میں تو ہر کے نوادا کہ کوفہ کے اندر ہور دور زیادہ کوئی پہلوان کو نہیں، تو قبضہ کیوں پیا ہے؟ ہور بن یزید ریاحی رضی اللہ تعالیٰ نے فرمایا میرے ہک پاسو جنت ہک پاسو جہنم میں. آپ نے فرمایا گھوڑے نو ایڑی لائی تے فرمایا میں جہنم تو بچا میں جنت دے اندر ویسا باویں میرے جسم ٹکڑے ٹکڑے بھی کر دیتا وجے. آپ نے گھوڑے نو دوڑایا، گھوڑا دوڑا کے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دے خیمہ دے سامنے آ کے گھوڑے نو روک کے عرض کریں دے اے امام پاک میں او مجرم تے گناہ گار آ جائے تینوں سرزمین کربلا دے اترن دے سرزمین کربلا دے اترن دے مجبور کر دیتا ہے، میں تینوں اکا نہیں وجن لیونا دیتا. اے حسین پاک میں آج غلطیاں دی معافی منگنا آیا، میں نو پتہ نہیں کہ ظالم تیرے نال لڑائی کرے سن تینوں قتل کرن دے در پہ ہو ویسن. اے حسین پاک میں معافی منگنا چاہنا، کیا میری توبہ قبول ہو سکتی ہے؟ آپ نے فرمایا انت حر فی الدنیا والآخرہ، حر تمانا ہو دے آزاد. آپ نے فرمایا تو دنیا کے اندر بھی آزاد ہے آخرت کے اندر بھی آزاد ہے، اور تیری توبہ سا قبول کر چھوڑیے گھوڑے تو لے. آپ نے عرض کی تھی سونا گھوڑے تو تالا سا جرا توالے پچھو جان کٹوا کے شہید تھی کے گھوڑے تو ڈھاسا ہی لانا تھا. آپ نے اجازت مانگی کہ میں نے اجازت ہوئے میں کوفیاں دینا لڑنا چاہنا. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اجازت عطا فرمائی. ہن ہور کوفیاں دے سامنے آندا ہے تے آ کے ہور نے بھی خطبہ دیتا. ادا مفہوم بھی یہ ہے کہ کوفیو ظالموں حسین پاک نو تساں سروایا خط لکھے جرا ہوں آ گئے ہن تے تساں اس نو دشمن دے حوالے کر چھوڑے. کل قیامت دے دن نبی سونے نو کے منہ لکھے سو کے جواب. لیکن کوفیہ نے ہر دی تقریر تے کوئی اثر نہ کیتا، بلکہ ابن سعد نے آرڈر دیتا کہ ہر تے تیر بسا دے. حضرت ہر بن یزید ریاحی رضی اللہ تعالیٰ دیتے یزیدیاں نے تیران دی بارش بسا دیتی. آپ گھوڑے نو دوڑا کے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دی بارگاہ چاہے عرض کی تھی سونا دعا فرماؤ اجازت مرحمت فرماؤ ہن ہور شہادت دے واسطے بے تاب. آپ نے گھوڑے نو دوڑایا، کوفیاں دوتے یزیدیاں دوتے حملہ آوار ہو گئے. کئی کوفیاں نو جہنم دے اندر پہنچا کے آخر کار حضرت ہر بن یزید ریاحی رضی اللہ تعالیٰ جامع شہادت نو چروایا. انا للہ و انا الیہ راجعون. آپ دے بہت سارے محب اہل بیت طہار دے میدان کربلا دے اندر دے رہے آئے. انہاں پہلے عرض کی تھی حضور جب تک اسا موجود ہاں تھوڑے خاندان دا بندہ جنگ واسطے نہیں بن سکتا. پہلے سانو اجازت دے سو اسا مریسوں ظالمانوں دشمنانوں جامع شہادت نوش کرساں جرا اسا دنیا تو پردہ کرویساں بد بے شک تو سا لڑائی کرا. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے نمبر وار اپنے رفقانوں اپنے محبانوں جا دیتی تے محب بہندے رہے اور جنگ لڑتے رہے. کئی کوفیاں نو فنار کرے دے رہے، خود بھی جامع شہادت نوش پر بہندے رہے. آخر 22,000 دا لشکر آئی اور بزدلہ نے تاریخ میں پڑھیے کہ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ دے کئے ساتھی نو کئے آپ دے خاندان دے چشم و چراغ نو ایک مقابلہ کر کے شہید نہیں کر سکا. سارے جتنے شہید ہیں حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ خاندان دے چشم و چراغ یا آپ دے محب او دے شہید کرنے دا طریقہ یزید نے یہ سوچا کہ ایک انہاں دا مقابلہ نہ کرو بلکہ چاروں پاسوں انہاں نو گھیر کے تیرہ دی بارش بسا کے انہاں نو زخمی کر کے انہاں تے حملہ کرا. تاریخ تے کتاباں بے شک پڑھ کے دیکھ بھائی جتنی تاریخ دی کتاب پڑھ کے دیکھ ڈٹی ایک جوان دا مقابلہ کرنے واسطے سینکڑا بندے ابن سعد دی طرفوں آندے ہیں. حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالی عنہ ابا جان دی بارگاہ چاہے کہ ابا جان سارے محب دنیا تو چلے گئے پردہ فرما گئے تے میں نو اجازت ہوئے میں میدان جنگ بننا چاہتا. آپ نے فرمایا بیٹا میں تینوں دیتا اپنے نانا جان دی یاد تازہ کر گھننا کیونکہ حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالی شبیہ مصطفیٰ
آپ دی شکل مبارک نبی سونے دے نال ملتی جلتی 18 سال دے نوجوان ہیں آپ جی اکھاں چو آنسو آ گئے لیکن مجبور ہو گئے کیونکہ کنائی انہاں دی فرمائش نو رد نہیں کیتا مجبوراً اجازت دیتی حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر آئے یزید انہوں للکاران بڑے بڑے پہلوان مقابلے دے اندر بھیجے گئے لیکن حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ نے سارا دیا گردنہ اتار چھوڑیاں ابن سعد نے آرڈر دیتا اے میرے فوجیوں اے ہاشمی جوان ہے ادھے خون بھی رگا دے اندر علی المرتضی دا خون ہے اگر ہک ہک دے مقابلے دے اندر ویندے روئے سارے مارے ویسو اتنو گھیرے دے اندر گھر کے تیران دی بارش وساؤ یک بار کی حملہ کرو سارے رال مل کے حملہ کرو ظالمان حضرت سیدنا علی اکبر رضی اللہ عنہ نے حملے کی تھے آپ بھی جوابی کروائی کرے دے رہے آخرکار پیاس نے ستایا گھوڑے نو دورا کہ حضرت امام علی مقام دی بارگاہ اندر آئے ابا جان اگر ہک گھٹ پانی دا ملونے تینا یزیدیاں نو سارا نو میں فنار کر چھوڑے سام حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ نے فرمایا اے بیٹا پانی تان قریب نانا جان تو اپنے ہاتھ دینال حوضے کوثر دا پلیسن آپ میری خشک زبان نو چوس کن تینو ذرا راحت کی آرام تے سکون ملو دے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اپنی خشک زبان مبارک بہر کٹی کہ حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ نے ابا جان دی زبان مبارک چوسی کچھ سکون ملا پھر میدان کربلا دا رخ کیتا گھوڑا دوڑایا ابن سعد نے آکھا او میرے فوجیوں اگر تساں یک بارگی حملہ نہ کیتا سارے مارے ویسو جلدی کرو چاروں پاسو اس جوان نو تساں ولیٹو چارے پاسو گھیرا دے کے حضرت سیدنا علی اکبر رضی اللہ عنہ تیران دی بارج میں حضرت سیدنا علی اکبر رضی اللہ عنہ زخمہ کو چور چور ہو کے گھوڑے تلے تشریف کے نائب ظالم نے برچی ماری آپ دے سینے دے اندر برچی لگی آواز لیتی ہے ابا جان میں نو سنبھالو آپ فرمائیں آبابا آبابا ان ٹرلی پتر علی دا قدم قدم تے الحمد پڑھتا یار مظہر لم یزلی دا شاہ فرمایا صبر چکر میرا صابر بچڑا میں تے کڈھنے پھل برچیدہ لکھ اکبر قربان کرے سان بچ بنے دین نانے دا حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ میدان کربلا پہنچے اپنے 18 سال دے جوان بچے دی سر مبارک نو اپنے گود وچ رکھا سینے دے اندروں برچی دا پھل چھکا خون دا فوارہ چھٹا تے نال آپ نے روح اللہ دے حوالے کر چھوڑی انا للہ و انا الیہ راجعون حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ سیدنا علی اکبر رضی اللہ عنہ دی لاش مبارک اونچا کے خیمہ دے اندر گھیرنا ہے پہلے بھی رفقات یا لاشیں موجود ہیں حضرت سیدنا قاسم رضی اللہ تعالی 19 سال عمر مبارک ہے امام حسن مجتبی رضی اللہ عنہ دے صاحبزادے حضرت امام حسین دے آپ بھتیجے بھی ہم اور مستقبل کے اندر آپ کی شہزادی حضرت سکینہ دے خاون بھی حضرت امام قاسم رضی اللہ عنہ چچا جان دی بارگاہ کے اندر حاضر چچا جان اجازت ہوئے میدان جنگ کے اندر بڑھنا چاہنا آپ نے فرمایا قاسم سارے ٹر گئے تے میں تینوں دیکھ کے اپنے ویر دی یار تازہ کر کے نام اپنے بھائی حضرت امام حسن مجتبی دی یاد تازہ کر کے نہ آئے بھائی تینوں اے بیٹے تینوں اجازت کونی لیکن آپ بیٹھے ضد کر کے اے چچا جان ایک نہیں ہو سکتا ہے کہ 19 سال دا جوان بیٹھا بیٹھا ہوئے تے بڑھا چاچا جام شہادت نوش کرے چچا جان پہلے اجازت لے سو جان دا نذرانہ پیش کرساں ضرور اجازت چاہی تھی آپ مجبور ہو گئے تھے فرمایا قاسم
اچھا تینوں اجازت حضرت سیدنا قاسم رضی اللہ عنہ میدان کربلا کے اندر آئے صرف سلوار قمیص جنگی سامان کو اور میں پڑھتا پیا ایک یزیدی فوجی دا بیان یزیدی فوجی لکھتا ہے کہ اتنا سونا جوان ہے قاسم کہ جدا میدان کربلا چایا انہی لگے کہ انہی 24 دا چاند نکل آئے اتنا سونا جوان حضرت قاسم رضی اللہ تعالیٰ نے للکارا اے یزیدیو او میرے مقابلے دندر حل میں مبارز کون ہے میرا مقابلہ کرنے والا میرے بندے مقابل آمن والا کون ہے ابن سعد نے ارزق نو آکھا ملک شام دا بڑا نامی گرامی پہلوان سیکڑوں کے نال تن تنہا مقابلہ کرنے والا ارزق ابن سعد نے آکھا ارزق جا اے ہاشمی جوان دا تے مقابلہ کرنا ہے ارزق بڑا متکبر پہلوان ہے آکھوں لگا اے ابن سعد میری حد تک نہ کر میں تا ملک شام دا بڑا نامی پہلوان نامی گرامی پہلوان اس نوجوان بچے دا مقابلہ کر کے میری حد تک نہ کر میں اپنی بےزتی سمجھنا چھوڑ دے مقابلے دے اندر ولنا ابن سعد آکھا تینوں پتہ ہے یہ علی المرتضیٰ دا پوتر ہے ادھر رگا دے اندر خون حیدری موجود ہے تو اس نے چھوڑ تے نکا نہ سمجھ ارزق آکھا میرے بیٹے کھڑوتے ہیں بڑے پہلوان ہیں ایک منٹ دے اندر ادھر سر گھن کے تیرے کو گھن کے آنے ابن سعد آکھا ٹھیک ہے اپنے بیٹے نے بھیج دے ارزق نے اپنے بیٹے نے آکھا جا قاسم دا سر گھن کیا حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ دے مقابلے دے اندر ارزق دا بیٹا آیا لیکن چند لمحہ دے اندر حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ نصرو فی النار کا چھوڑا تلوار قبضے دے اندر کر دی اس نو جہنم رسید کر چھوڑا جہنم پہنچا دوسرا بیٹا غصے دے اندر آیا حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ نے دوسرے بیٹے نو فی النار کر چھوڑا تیسرا بیٹا آیا چوتھا بیٹا آیا ساروں فی النار کیتا ہن ارزق ہاتھی دی طرح چنگھاروں لگ پیا اور شیر دی طرح دھاڑا ماروں لگ گیا ابن سعد جلدی کر میں نے اجازت دے میں قاسم دا سر گھن کے آواں میرے چارے بیٹن قتل کر دوں ارزق ملک شام دا بڑا نامی گرامی پہلوان حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ دے مقابلے دے اندر آیا آپ نے فرمایا اے ارزق کساں تا بڑا تیرا شہرہ سنا ہے لیکن تزین کسوں دی ڈا بھی نہیں آندی ارزق نے جڑے تلہا نٹھانا حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ نے تلوار چلائی ارزق دا سر قلم کر چھوڑا ارزق دا سر قلم کر چھوڑا ابن سعد نو پتہ چلا ابن سعد نے آرڈر دے دیتا کہ ہن ہک کوئی نہ بنے بلکہ سارے فوجی بنو اس نو گھیرے دے اندر گھن کے پہلے تیر مارو اس تو بعد اس نو قتل کرو سارے بزدل فوجی گھیرے چ دے کے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ نے تیراں دی بارش وسا آپ زخمہ تو چور چور ہو کے زمین تے آئے تے آپ نے فرمایا اے میرے چچا میں نے سنبھالو حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ میدان کربلا پہنچے اپنے 19 سالہ جوان بھتیجے دی لاش نو چاہ کے گھتی آدن ایک یزیدی فوجی آدھے اتنا سونا جوان اتنا اچھا قداور جوان حضرت امام علی مقام نے اپنے سینے دے راز کینا لایا ہوا ہے لیکن او دے قدم بچوی تلے لگ دے ویرن زمین آپ دی والدہ ماجدہ اس وقت حضرت امام قاسم دی شہادت ہوئی نا کیونکہ انہوں نے بڑے نامی گرامی پہلوان مارے گئے ہیں تو انہوں خوشی دی وجہ کو واجے بگائے تبلے مارے تے واجے بگائے اس واسطے آپ دی والدہ ماجدہ نے یہ اظہار خیال کیتا وہ کسی شہر نے اپنی زبان کے اندر اس طرح بیان کیتا کہ باجے والوں کی صدا زیر کنات آتی ہے میر انیس دا شیر باجے والوں کی صدا زیر کنات آتی ہے کیا لاشا ہے میرے بچے کی برات آتی ہے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ فرمائنیاں کہ میرے بچے دی گویا شادی ہے میں خوشی دا اظہار کرے سا کہ میرے بچے نے
چاچا جان دے پچھو اپنی جان نچھاور کر دیتی جامع شہادت نوش فرما چھوڑا ہے. آپ کی لاش مبارک نو بھی خیمہ کے اندر حضرت امام علی مقام رضی اللہ عنہ گھن کیا ہے. حضرت غازی عباس علمدار رضی اللہ عنہ یہ حضرت امام علی مقام رضی اللہ عنہ دے بھائی ہیں. تو شاید پتہ نہ ہو سی کہ حضرت امام علی مقام رضی اللہ عنہ دے بہت سارے بھائی ہیں. حضرت علی پاک رضی اللہ عنہ نے سیدہ خاتون جنت دی موجودگی تا بھائی شادی نہ کی تھی. حضرت سیدہ خاتون جنت دے بطن مبارک کے چوتا صرف حضرت امام حسن مجتبیٰ، حضرت امام حسین پاک، حضرت امام محسن رضی اللہ عنہ جنہیں بچپن وصال فرما گئے ہیں. حضرت بی بی زینب سلام اللہ علیہ تے حضرت سیدہ ام کلثوم رضی اللہ عنہ. حضرت ام کلثوم یہ حضرت امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ عنہ زوجہ محترمہ حضرت علی پاک کی شہزادی. حضرت سیدہ خاتون جنت دی موجودگی حضرت علی پاک نو اجازت بھی کونائی بھئی شادی کروں گے. جرا سیدہ خاتون جنت دا وصال ہویا نا اس تو بعد حضرت علی پاک نے بھئی شادیاں کی تھیاں تے انہاں دے وچوں آپ دے بہت سارے شہزادے ہوئے. علماء نے 14 اور بعض نے 16 بھی لکھے ہیں کہ حضرت علی پاک رضی اللہ عنہ دے 16 شہزادے. انہاں حضرت علی پاک دے باقی شہزاداں دے ناماں دے وچوں ایک ابو بکر عمر بھی ہن، عثمان بھی ہن. یہ بھی میدان کربلا شہید ہوئے حضرت امام پاک دے بھائی. ایک علماء اہل سنت نہیں دسائے دے تھانوں نا وہ مختصر گل کر کے چلے ہوئے نے اصل ٹائم تو سب تھوڑا دین دیو. اس وقت علماء بھی چاہن بھائی اساں مختصر گل کر کے اگاں چلا. لیکن تھانوں پتہ ہوئے کہ حضرت علی پاک نے اپنے شہزادہ دے نام ابو بکر رکھا، عمر بھی رکھا، عثمان بھی رکھا. اور یہ سارے شہزادے حضرت امام علی مقام دے نال میدان کربلا تا. حضرت غازی عباس علمدار رضی اللہ عنہ یہ بھی حضرت امام پاک دے بھائی حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ. اور یہ فوج دے علمدار دا معنی ہوتا ہے جھنڈا نپن والا. پہلے زمانے دے اندر رواج آئی کہ جنگ دے اندر ایک بندے نو جھنڈا دیتا ویدا ہے اس نو علمدار رکھا ویدا ہے. علم دا معنی جھنڈا ہوتا ہے تے دار دا معنی رکھنے والا علمدار. حضرت غازی عباس علمدار اس وقت آپ نے آدن کہ حضرت امام پاک نے اپنی فوج دا جھنڈا اپنے بھائی حضرت غازی عباس علمدار و عطا فرمایا. خیمہ دے اندر مستورات ان بیبیاں حضرت اونو محمد چھوٹے بھی شہید ہو گئے، حضرت علی اکبر بھی شہید ہو گئے، حضرت قاسم بھی شہید ہو گئے، رفقا بھی شہید ہو گئے، اہل بیت اطہار دے سارے چشم و چراغ شہید ہو گئے. حضرت غازی عباس علمدار نے لکھا معصوم علی اصغر جیدی عمر 6 مہینے مورخین نے لکھا ہے پیاس دی وجہ کل حلق خشک ہو گیا ہے اور مستورات پیاسیاں ہیں. حضرت غازی عباس علمدار نے عرض کی تھی بھائی جان میں نے اجازت دیو میں ایک زور لینا کہ میں فرات تو مشک بھر کے خیمہ تک پہنچاؤنا چاہوں. حضرت امام علی مقام رضی اللہ عنہ نے اجازت دی. حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ عنہ گھوڑے تے سوار ہوئے کندھے دے اندر بشک منہ پا کے درائے فرات کی طرف آپ نے گھوڑے نو دوڑایا. ابن سعد نو پتہ چلا اعلان کر دیتا اے میرے فوجیوں عباس دا پیا اگر اس نے مشکیدہ پانی دا بھر گدا بشک پانی بھی بھر گدی خیمہ تک پانی پہنچ گدا حسین پاک سارا نو قتل کر دے سن سارے مارے ویسو عباس دا راستہ روکو پانی نہ بھرن دیو. حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تک دے تیرہ دے بارے ظالمہ نے آپ دا گھوڑا لو لوہان لیکن آپ کامیاب ہو گئے. درائے فرات تے پہنچے پہلے آپ نے چلو بھر کے پانی دا منہ نہ لاون لگے تے خیمے دے اندر معصوم علی اصغر دی پیاس یاد آئی اور چلو پانی والا مٹھ پانی والی دریا چڑھ دیتی. فرمایا اتنے تک عباس پانی نہ پی کہتے حرام ہے جتنے تک معصوم علی اصغر پانی نہ پی. اعلیٰ حضرت امام اہل سنت دے بھائی حضرت حسن رضا رحمت اللہ علیہ شعر دے اندر فرمائن دا مفہوم ہے کہ گھوڑا جنہیں پانی پیون لگا نا تے گھوڑے دا منہ دریائے فرات تے لگا تے اس نے فوراً منہ چاہ گیا. اس نے پانی نہ پیتا. کیوں پانی نہ پیتا؟ کیونکہ انہاں نہیں پتہ ہے کہ خیمہ دے اندر معصوم علی اصغر بھی پیاسا ہے. گھوڑے بھی وفاداری دا ثبوت دیتا
اور دریا فرات تو پانی نہ پیتا۔ حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ مشک بھر کے پانی دی کندھے تے لٹکائے نے، گھوڑا دوڑے نے، آواز آئی یزیدی لشکر دے وچوں راہ روکو ورنہ سارے مارے ویسو۔ چارے پاسوں آپ نو گھیر دتا گیا، تیراں دی بارش وسا دتی گئی۔ ایک تیر آپ دے کندھے تے ایک ظالم نے تلوار ماری، سجا مونڈا کٹ گیا آپ دا۔ آپ نے مشک نو کھبے مونڈے دے اندر پایا۔ ایک ظالم نے پھر حملہ کیتا، آپ دا کھبا بازو بھی کٹ گیا۔ آپ نے مشک نو منہ دے اندر پایا، لیکن ظالمہ تیراں دی بارش وسائی، او مشک دا پانی بھی لڑ گیا۔ حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ عنہ زخماں دے کول چور چور ہو کے زمین تے آنن، آواز دینن کہ اے بھائی جان مینوں سنبھالو، میرے سائیں تھے وہ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ بہن حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ عنہ دا آخری سائن۔ آپ دی روح کفشر سی جو پرواز کر ویندی ہے، جام شہادت روز فرما ویندن، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ اپنے خیمے دے سامنے معصوم علی اصغر نو ہتھاں تے چائی بیٹھے، ایک ظالم نے تیر مارا، حضرت سیدنا علی اصغر رضی اللہ عنہ دے نازک حلقوں دے اندر لگا، خون دا فوارہ چھٹا، اپنے خون دا چلو بھر کے آسمان دی طرف پھینکا، عرض کیتی ہے مولا کریم اگر تو راضی ہے تا اساں تا پیش کر چھوڑے علی اصغر دا خون بھی تیری بارگاہ دے اندر، مولا کریم تو قبول چکر۔ حضرت علی اصغر معصوم بھی جامع شہادت نوش فرما گئے۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے سارے رفقا، بھتیجے، بھانجے، بیٹے اور جملہ آوان و انصار جامع شہادت نوش فرما گئے۔ خیمے دے اندر مستورات حضرت امام زین العابدین آپ دے درمیانے بیٹے جڑے بیمار کربلا جنہوں آکھا ویندا ہے، 13 سال عمر ہے، بخار دے نال شدید کپ کپی تاریے تے کمدے ہویاں بستر تو اٹھے، عرض کی تھی ابا جان اجازت مرحمت فرماؤ۔ آپ نے فرمایا بیٹا کدی اجازت؟ عرض کی تھی ابا جان میں میدان کربلا چ کے یزیدیاں دے نال لڑنا چاہنا۔ آپ نے فرمایا بیٹا اگر تو شہید ہو گیا ہے انہاں مستورات دی حفاظت کون کرے سی، نگرانی کون کرے سی، تے میری اولاد کہیں کول چل سی بیٹا، تینوں کسی صورت اجازت کونی، تو بیمار ہے اپنے بستر تے آرام کر، میں خود تیاری کرے سا۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دے جرا میدان کربلا دے ونجن دا وقت آیا تھا، بڑا دردناک منظر ہے، کیونکہ مستورات انہوں دے سامنے سارے شہداء دیاں لاشاں، جوان بیٹاں دیاں، بھتیجاں دیاں، رفقا دیاں لاشاں موجود ہیں۔ آخری سہارا حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ سہارا ہے، جرا وہ بھی ان قریب سہارا ختم ہونے والا ہے، تے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ تیاری کرنے لگے نا، اتھاں دردناک منظر یہ ہے جرا شاعر نے اپنی زبان دے اندر پیش کیتا ہے۔ شاعر آدھ ہے کہ جدوں نبی نو معراج ہویا، جبریل براق تھمایا، جدوں علی والخیبر چلے، نبی پاک آپ چڑھایا، اج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا، جدوں وار حسین دا آیا، خیمے چوں بی بی زینب نکلی، منہ تے برقع پایا، تھم رکاب گھوڑے دی آکھے، لے چڑھ امڑی دے اجایا۔ حضرت بی بی زینب سلام اللہ علیہ برقع کر کے آئیاں تے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے تے سوار کروایا۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر آئے، آخری خطبہ اتمام حجت واتے ارشاد فرمایا۔ خطبے دا مفہوم تقریباً ہوا ہے، آپ نے اپنے حسب و نسب دے متعلق دسا، آمر دا مقصد دسا، یزیدیوں نے فرمایا یزیدیو ادھر بھی موقع ہے، میرے خون دے نال اپنے ہتھاں نو نہ رنگو، کل جدا کلمہ پڑھ دیو اس سونے مصطفیٰ نو کے منہ لکھے۔
حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ نے فرمایا میں سیدہ خاتون جنت فاطمہ الزہرا دا بیٹا میں امام الانبیاء دا نواسا ہاں۔ اے ظالمو میرے حسب و نسب دوتے تساں ذرا غور کرو، اج دنیا دے اندر نہ تہارے نبی دا کوئی نواسا بھی موجود ہے میرے بغیر، نہ کسی اور نبی دا دنیا دے اندر کوئی نواسا موجود ہے۔ میں تھارے اس نبی دا نواسا جہاں تساں کلمہ پڑھ دے ہو، جہاں امتی اپنے آپ نو اکھویں دے ہو۔ آپ نے خطبہ ارشاد فرمایا، خطبے تو بعد آپ میدان کربلا دے اندر مورخین لکھ دیں کافی دیر کھڑوتے رہے، گھوڑے دوتے سوارن تے کوئی بندہ آپ دے قریب نہیں آتا، آپ تے حملہ کرنے کی جرت نہیں کری۔ ابن سعد نے پوچھا تھانوں کیا ہو گیا ہے کہ مقصود تا حسین نہ لڑنا ہائی تو سارے پچھا تھی گئے ہو؟ اتنی دیر تو حسین گھوڑے سے سوار ہے، میدان کربلا دے اندر موجود ہے تے تساں کوئی قریب ہی نہ ہوا دے۔ اس وقت سارے ایک جید عالم دین مفتی مختار احمد نعیمی رحمت اللہ علیہ زبان مبارک تو یہ واقعہ میں سنا ہے کہ ایک اندھاری گھلی میدان کربلا دے اندر او دے اندر ایک جن نمودار ہویا، زہر ہویا میدان کربلا تے حضرت امام پاک دی برگاہ چاہتا ہے کہ حضور میں تھوڑے نانا جان دا مرید ہاں، نبی کریم علیہ السلام دا غلام تے مرید ہاں، آج میں حاضر ہویا تھوڑے تے مشکل وقت اگر میں نے حکم دیوا تو میں نہر فرات دا منہ تھوڑے خیمہ دی طرف کر چھوڑا۔ حضرت امام علی مقام رضی اللہ عنہ نے فرمایا میرے نانا جان دا غلام اللہ پاک نے سانوی طاقتہ دتیاں، میں بھی اس ہستی دا نواسا ہاں کہ جے مشکاں دے اندر خالی مشکاں ہاتھ رکھیں تے چشمے اگلیاں تو جاری ہو گئے۔ اساں اس جہاد تے آج اپنی منواون نہ آئے بلکہ رب کی رضا تے راضی ہو کے آیا، رب کی رضا تے قضا تے راضی ہو کے آیا ہاں۔ آج تھا اسا زور دکھاون نہ آئے۔ اس واسطے کسی شہر نے کیا خوب فرمایا کہ طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے منی رضائی، پانی بہج پیاسے چلے تے دین دنیا دے سائیں۔ طاقت تو اللہ پاک نے عطا فرمائی ہے، لیکن آپ نے فرمایا کہ میرے نانا جان دا غلام اسا طاقتہ دکھاون تھا آئے نا، اسا تو دنیا والن دکھاون آیا کہ اللہ تعالیٰ دی رضا تے اسا کنی راضی ہوں دے۔ اللہ پاک نے جو کچھ منگے اسا اللہ دی برگاہ دے اندر پیش کر چھوڑا ہے۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ کافی دیر کھڑے رہے۔ آخر کار ابن سعد نے اپنے فوجیوں نے ملامت کی تھی کہ بزدلو حسین دا مقابلہ کرو۔ حضرت امام علی مقام رضی اللہ عنہ دے مقابلے واسطے بڑے بڑے پہلوان ابن سعد نے محفوظ رکھے ہوئے۔ انہاں بڑے بڑے پہلوانوں حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر بھیجا، جاؤ لڑائی کرو، حسین دا سر گن کے آؤ جلدی۔ بڑے بڑے پہلوان آئے، لیکن آپ نے پہلے حملے دے اندر سب نو فنار کر چھوڑا۔ ایک نو فنار کیتا، دوجا آیا اس نو فنار کیتا، تیجا آیا اس نو فنار کیتا۔ ابن سعد نے اعلان کیتا کہ حسین نو چارے پاسوں گھیر کے تیراں دی بارش وساؤ۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ چارے پاسوں گھیر کے تیراں دی بارش وسا چھوڑی۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ گھوڑا بھی زخمی ہو گیا، چلن دے قابل نہ رہ گیا، آپ بھی زخماں دے کول چور چور ہو کے زمین تے تشریف کے نائے۔ ہن تھا مختلف روایتاں کہ آپ دا سر مبارک جسم مبارک تو کہیں جدا کیتا، بعض نے شمر دے متعلق لکھا، بعض نے خولی دے متعلق لکھا، بہت سارے روایات ہیں۔ بہرحال آپ زخموں تو چور چور ہو کے زمین تے آئے۔ شمر بدبخت آپ دے سینے مبارک تے چڑھا۔ آپ نے فرمایا شمر تو میرے سینے تو لے، کیونکہ جمعہ دا وقت ہے، میرے نانا جان دے امت دے خطیب جمعے دے خطبے دے پے حسن،
مینو اپنے رب دی بارگاہ چ آخری سجدہ کرون دو۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہوئے، شمر جزید نے یا خولی نے تلوار دے نال آپ دا سر مبارک جدا کر چھوڑا، انا للہ و انا الیہ راجعون۔ عزت تے راضی نہ ہوئے ظالم۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دی لاش مبارک تے ظالمہ نے گھوڑے دوڑائے، آپ دی لاش مبارک نو شدید زخمی کیتا، ٹکڑے ٹکڑے کیتا۔ ظالم لوگ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر کے اپنے طور تے مطمئن ہو گئے کہ اساں کامیاب ہو گیا، لیکن حقیقت دے اندر ناکام ہو گئے، اپنی آخرت برباد کر چھوڑی۔ کامیاب تا حسین پا کے کہ جنہاں نے اپنے نانا جان دے دین دے آنچ نہیں آون دیتی، اپنی جان دے دیتی ہے، رفقا دیاں جانا دیتیاں، آل اولاد دیاں جانا دیتیاں۔ حضرت بی بی زینب سلام اللہ علیہ با پردہ کر کے اپنے بھائی جان دی لاش کو لا کے درد و قرب دے اندر آدیاں کہ دوست نہ دیویں ویرن میرے، اج بین تیری مجبور، کتھوں لے آواں کفن میں تیرا، اتو شہر مدینہ دور۔ دوست آدن گلے نو کہ میرے بھائی مینو گلہ شکوہ نہ دے میں قیامت دینی نانا جان دی بارگاہ کو میرا گلہ نہ کرے، اتھا اساں مجبوراں، شہر مدینہ دور ہے، ایسا تو کفن نہ دے سکے۔ 10 محرم الحرام دا دن گزرا، 11 محرم الحرام دی رات آئی، ابن سعد نے شہدائے کربلا دے سر یکجا کر کے کوفہ ابن زیاد کی طرف بھیج چھوڑے، اور حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ سر مبارک خولی بن جزید نو دیتا، اتائے گھن کے مرنے ابن زیاد کو۔ باقی شہدائے کرام دیا لاشاں بے گور و کفن میدان کربلا چ پئیاں، اور ابن زیاد نے اپنے مردہ دیاں جنازے پڑھے، کیونکہ کلمہ تا پڑھ دیا اپنے آپ نو مسلمان آ دیا۔ ابن سعد نے جنازے پڑھے، انہاں مردہ نو دبا، اور 11 دی رات میدان کربلا خوشی دے اندر گزاری۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دے اٹھ جریان او نب کے دے، بعض علماء نے لکھے خیمہ نو جلایا، بہرحال اس اندر علماء دا اختلاف ہے۔ آپ دے اٹھ مبارک نپے اور انہوں نے ذبح کیتا، خوشی دے اندر سالن پکائے، اور حضرت علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے جو کچھ لکھا، آپ وقت دے صدی دے مجدد اور 1000 کتاب دے مصنف ہیں۔ حضرت علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ وہ عالم ہیں کہ جنہوں جاگ دو ہیں نبی سندا 75 مرتبہ دیدار نصیب ہو، خواب اس نہیں جاگ دو ہیں۔ وہ علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ لکھدن کہ جنا انہاں بھاجی پکائی، سالن پکایا، کوڑا کرتمے دی طرح ہو گیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ جنا شہید ہوئے، حضرت علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرمائن کہ آسمان تو خون دی بارش ہونے لگ گئی، دی چھپ گیا شرم دے مارے، دی نو رات ہو گئی، تارے نظر آون لگ گئے۔ بعض علماء نے تائری لکھے، علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ لکھے کہ 7 دن تک آسمان روندا رہی، 7 دن تک آسمان تو خون دی بارش وسدی رہی۔ تے اے شہدائے کربلا دے سر ابن زیاد کو پیش کرن واسطے بھیجے گئے۔ نماز دا وقت بھی ہوندا پیے، اس تو اگاں بھی واقعیت ہے، لیکن تسی تھک گئے ہو میرا خیال ہے، اساں طاقت بھی تو یہ کچھ ہے نا جی، تے اس واسطے میرا خیال اگاں نہ ودھاں، ورنہ اگاں ایک وکھرا موضوع ہے کہ 10 محرم الحرام تو بعد کی ہویا، جو وقت اگر تھوڑی طاقت اسی تک کہیں لے بھئی کس تے چون سنائے سوچا، آج تا میرا خیال ہے تھک چکے ہو، انہائی الفاظ اکتفا کرنا چاہ۔ اللہ جل وجہ الکریم کو دعا گو ہاں کہ اللہ پاک سانو اہل بیت تہاڈی سچی پکی محبت نصیب فرماوے، وما علیہ الا البلاغ۔ ٹھیک